اج جناب 2025 دی آخری رات ہے تے صبح 2026 دا نویں صبح، نواں دن شروع ہو جانا ہے۔ اج ساری دنیا نیو ایئر منان گئی ہے۔ کوئی دبئی گیا ہے، آہو، کوئی اوہ چوک چ گیا، کوئی لاہور گیا، کوئی اسلام آباد گیا، کوئی اپنی پچھلی گلی چ گیا لائٹنگ ویکھن۔ آہ نال دی جیہنوں میں دن رات گلاں کرنی آں کہ بندے کول روز مار کھاندی ہے، روز کٹ کھاندی ہے، کوئی ایسا دن نہیں کہ کٹ کھائے بغیر لنگھے۔ اوہ وی اپنی پھٹیچر پھٹ پھٹی سکوٹری دے اتے بٹھا کے اپنی بڈھی نوں تے چھ جانے اپنے بٹھا کے، پھسا کے چنگی طرح سکوٹری دے اتے، تے اوہ وی پچھلی گلی چ گول گپے کھوان گیا اوہناں نوں، تے نال اوتھے لائٹنگ ویکھے گا، بھاں بھاں ہوندا ویکھے گا کہ 12 وج جانے نیں تے اج 31 دسمبر دی رات تے سویرے جی جنوری شروع ہو جانا 2026 دا۔ اک واحد میرا بندہ ہے جیہنے اینا منہ سجایا کہ لگن ڈیا دو پلاٹاں جیہڑا اوہنے منہ کیتا ہے تے گھر آیا تے انج، مینوں نا بڑی کاروبار the tension ہے، روٹی دیو، میں کھا کے سوواں۔ نا بڈھی نال تے بچیاں نال مندے رہنا تے کاروبار دے حالات وی تے مندے ہی ہونے نیں۔ اوہنے تاں منہ سجایا کہ گھر وڑاں تے کتے میرے بچے، کتے میری بڈھی مینوں ایہہ نہ آکھ دے کہ اسی وی جا کے کتے چاٹاں شاٹاں کھا آئیے، اسی وی جا کے کتے گول گپے کھا آئیے، اسی وی جا کے کتے لائٹنگ شائٹنگ ویکھ آئیے، کتے چھرلیاں پٹاکے وجا آئیے، کہ ساڈا وی کتے نیو ایئر ہو جائے۔ نا، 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 اوہنے ایڈا منہ سجائی رکھنا۔